پروگرام دے پہلے حصے دے وچ دسیا سی کہ جی اک پاسیوں امریکہ حملے کردا پیا اے، دوجے پاسیوں ایران وی لگیا ہویا اے، اوہ وی حملے کردا پیا اے۔ ٹھیک اے، یعنی امریکہ حملے کردا پیا اے اور ایران دے اتے وی بمب ڈگدے پئے اے۔ لیکن ایہہ سمجھ نہیں آندی پئی بھئی ایہہ سارا معاملہ تاں چلدا پیا اودھر، تے جیہڑی تباہی اے اوہ پاکستان دے وچ کیوں ہوندی پئی اے؟ یعنی جیہڑی بمب بارود دی جیہڑی جنگ لگی اے، ایہدی تباہی جیہڑی اے اوہ پاکستان دے وچ ہوندی پئی اے۔ دیکھو، اک گل جیہڑی اے نا، اوہ تاں طے اے کہ دنیا دے وچ کتے وی کچھ وی ہو جاوے تاں ایہدا اثر پاکستان دے اتے ضرور پیندا اے۔ یا تاں ساڈے جیہڑا نا اوہ ہمسائے دے وچ جنگ لگی ہووے، ٹھیک اے۔ اس جنگ دے وچ وی ایران توں زیادہ پاکستانی متاثر ہوندے پئے آ۔ جنگ دے باوجود اینی مہنگائی ایران دے وچ نہیں ہیگی جنی ایہناں نے پاکستان دے وچ کر دتی اے۔ جنگ دے باوجود عالمی سطح دے اتے خام تیل دیاں قیمتاں گھٹ ہوندیاں پئیاں نیں، لیکن پاکستان دے وچ جیہڑی گنگا ہیگی اے نا، ایہہ گنگا ای سمجھ نہیں آندی پئی، گنگا پٹھی جا رہی اے، گنگا الٹی بہندی پئی اے۔ مہنگائی دے مارے عوام دے اتے بمب تے بمب ڈگی جا رہیا اے۔ عوام پھٹدی پئی اے، لیکن کسے نوں کوئی پرواہ نہیں ہیگی۔ عوام دے اتے فیر اک بہت وڈا پیٹرول دا بمب ڈیگ دتا اے۔ غریب عوام دیاں جیباں دے اتے، اک ہوندا نا چوری چوری جیب دے وچ ہتھ پانا یا ایں کر کے پیسے کڈھ لینا یا کوئی رات نوں اپنے کوئی واردات پا دینا، نہیں، دن دہاڑے ایہہ جیباں دے وچ ہتھ پا کے ڈاکا نہیں، جیب ای کٹی جاندے آ۔ اور اس واری پیٹرول اور ڈیزل دے اتے وی فیر جیہڑا نا اوہ لیوی ایہناں نے ودھا دتی اے۔ پیٹرول دے اتے لیوی ودھا دتی اے جناب، اوہ ہو گئی اے کوئی 80 روپے فی لیٹر مقرر کر دتی اے۔ ہائی سپیڈ ڈیزل دے اتے وی لیوی 70 روپے 82 پیسے تک پہنچ گئی اے۔ ایہہ ظلم نہیں اے؟ نہیں، نہیں، ایتھے نہیں ہیگا ویسے، ایتھے ختم نہیں ہوندا ظلم، ایہہ ظلم ای اے۔ ظلم ایتھے ختم نہیں ہوندا۔ پیٹرول اور ڈیزل دے اتے 5-5 روپے فی لیٹر اضافی کلائمیٹ لیوی اوہ وی تھوپ دتی اے۔ بالکل اوہ سمجھ لو کہ ایداں دی تھوپی اے، چسپاں کر دتی اے، اوہ جیہڑی پکی گوند نہیں ہوندی، اوہدے نال تھوپی اے، اترے ای نہ کل نوں۔ وزیر جیہڑے پیٹرولیم نیں علی پرویز، اوہناں نے بڑی معصومیت نال ایہہ فرمایا کہ حکومتی آمدن دا واحد بندوبست پیٹرولیم لیوی ای ہیگا۔ ساڈے کولے ہور کوئی بندوبست ہیگا ای نہیں، اسی کیہڑے پاسے جائیے؟ اوہناں دا ایہہ کہنا اے کہ حکومت دے اخراجات یا تاں اس لیوی توں پورے ہون گے یا فیر دیکھو عوام دے اتے ایہہ مہنگائی دا جیہڑا بوجھ اے ایہہ پاؤنا پئے گا اور عوام نوں اپنے موڈھیاں دے اتے ایہہ بوجھ جیہڑا نا اوہ چکنا پئے گا۔ ایتھے میں ذرا تھوڑی کلیپنگ نہ ہو جاوے ویسے۔ واہ بھئی واہ، ہیں؟ بوجھ ہر حال دے وچ صرف اس مردی ہوئی عوام نے ای چکنا اے۔ ویسے میرا تاں سنگ بہہ گیا سی ایہناں نوں بول بول کے۔ ایہہ دوجے پاسے حکومت دے لاڈلے پیارے جیہڑے نیں نا، اوہ ہر روز ٹی وی دے اتے آ کے ملک دے وچ مہنگائی گھٹ ہون دے آہ جھوٹے بے بنیاد دعوے کردے نہیں تھکدے ہیگے۔ لیکن زمین دے اتے جا کے دیکھو تاں سچائی کچھ ہور ای ہوندی اے کہ پیٹرول اور ڈیزل دیاں قیمتاں دے وچ اس نویں اضافے نے ملک دے وچ مہنگائی دا اک نواں خوفناک طوفان کھڑا کر دتا اے۔ واورولا آیا پیا اے، بلکہ طوفان دا۔ ایہہ ہن طوفان نہیں اے، ایہنوں کہندے واورولہ۔ واورولے دا پتہ نا تہانوں، اودوں فیر بندے نوں کچھ نظر وی نہیں آندا اس واورولے دے وچ۔ اینی انھی مہنگائی ہوئی پئی اے، جنہے ہر چیز نوں، اس مہنگائی دے واورولے نے ہر چیز تہس نہس کر دتی اے۔ ایتھے دا اک عجب ای دستور ہیگا۔ جدوں عالمی مارکیٹ دے وچ پیٹرول اور ڈیزل سستا ہوندا اے تاں بازار دے وچ کوئی اک چیز وی سستی نہیں ہوندی، لیکن جداں ای پیٹرول دی قیمت ودھدی اے، 1 روپیہ وی ودھدا اے، تاں منافع خور جیہڑے نیں اوہ ہر قیمت نوں دگنا کر دیندے آ۔ اس بدترین صورتحال نے تنخواہ دار طبقے توں لے کے جیہڑے سفید پوش طبقے والے لوک نیں، اوہناں دے جیہڑے ہوش نیں اوہ اڑا دتے نیں۔ اور رہی سہی کسر جیہڑی اے، اک تاں ویسے گرمی چلدی پئی اے، پکھا تاں چلنا ای چلنا ہیگا، ٹھیک اے، بلب وی چلنا ہیگا، ہن فریج وی ضرورت اے، فریج وی چلنی چلنی ہیگی اے، کوئی لیڑے وی اپنے استری کرنے آ، استری وی چلنی ہیگی اے، ٹھیک اے۔ اور رہی سہی کسر آہ جیہڑے بجلی دے بل نیں، ایہناں نے پوری کر دتی اے۔ انھے بل، انھے، جو دل کردا اے، آسمان دے نال گلاں کردیاں ہوئیاں چیزاں نیں ساریاں دیاں ساریاں۔ جیہڑیاں ضروریات زندگی نیں، اوہ تاں آسمان دے نال گلاں کردیاں پئیاں نیں۔ عام آدمی دی جیہڑی ایس ٹائم جیہڑی اوہدی قوت خرید اے نا، اوہ اوہدے کولوں کھوہ لئی گئی اے، جیہدے کر کے ہر گھر the budget بری طرح برباد ہو گیا۔ ہن تاں ایہہ حال اے کہ غریب دا مہینہ جیہڑا نا اوہ بعد چ ختم ہوندا اے، لیکن اوہدی تنخواہ جیہڑی اے نا اوہ پہلے ای ہفتے چ اڈ جاندی اے۔ باقی پورا مہینہ غریب نوں وچارے نوں ادھار منگ منگ کے گزارا کرنا پیندا اے۔ عام آدمی دی جیہڑی ایہہ تھالی اے نا، اوہدے وچ ہن تاں سمجھ لو کہ پہلے گوشت دیاں بوٹیاں، اوہ تاں دور ای رہ گئیاں، سبزی وی غائب ہوئی پئی اے۔ ٹماٹر ای نئیں جیہڑا نا اوہ ہتھ لگدا پیا ٹماٹراں نوں۔ ٹماٹر 250 روپے کلو ہوئے پئے نیں۔ پیاز جیہڑا 100 روپے دے کلو تک تاں پیاز پہنچ گیا۔ انڈے ہو گئے، بیف ہو گیا، دالاں ہو گئیاں، ددھ ہو گیا، ایہہ سارا کجھ غریب دی پہنچ توں کئی کلومیٹر دور اے۔ پیدل جاوے تاں وی نئیں جا سکدا، گڈی تے جانا تاں دور دی گل اے، پٹرول تاں پورا نئیں ہوندا۔ ملک دے وچ جیہڑا نا اوہ آٹے دا اک ایسا شدید بحران اے کہ لوکی دو وقت دی روٹی نوں ترسدے پئے آ۔ جیہڑا آٹا کدی 30 توں لے کے 35 روپے فی کلو تک ملدا سی، اج اوہی آٹا 170 روپے فی کلو تک فروخت ہوندا پیا، جیہدے کر کے ملک دے وچ 20 کلو آٹے دا تھیلا 2900 روپے دی تاریخی سطح تک پہنچ گیا۔ تے فیر کہندے نیں، لیا ہے جہاز۔ ایہہ جیہڑا غریب اے، جیہدے پیسیاں توں ایہہ لیا ہے جہاز اے، ایہہ کتھے جاوے؟ ایہہ کیہڑے پاسے جاوے؟ ایہہ آپدے بچیاں نوں زہر کھوا دیوے؟ بجلی دے ظالمانہ بلاں اور 200 یونٹ دی جیہڑی حد اے، اوہنے تاں شہریاں نوں پاگل ای کر دتا اے۔ ایہہ 200 یونٹ والا جیہڑا مسئلہ چلدا پیا، لوکی روزانہ صبح شام آپدے بجلی جیہڑے میٹر نیں، اوہدے سامنے کھڑے ہو کے وچارے، یقین کرو، میں خود کئی لوکاں نوں دیکھیا، اوہ وچارے میٹر دے جیہڑے بل، یونٹ ہیگے نیں نا، میٹر جیہڑے ہیگے نیں، اوہناں دے سامنے کھڑو کے اپنے ریڈنگ کرن لگ پیندے آ، یونٹس چیک کرن لگ پیندے آ بئی کنے نیں، کتے 200 توں اتے تاں نئیں چلے گئے۔ مطلب اوہ وچارے اینے پریشان نیں کہ اگر ایہہ 200 توں اتے چلا گیا بل، 200 یونٹ توں، تاں جیہڑا بل آوے گا، اوہ تاں ساڈی کھل ای لاہ دیوے گا۔ تے دوجے پاسے ایہناں حکمراناں دیاں جیہڑیاں عیاشیاں نیں، اوہ تسی دیکھ لو۔ پچھلے 30 سالاں توں جیہڑا نا اوہ گریڈ 18 توں، جیہڑے گریڈ 18 دے سرکاری افسران نیں، اوہناں نوں سالانہ 6000، گریڈ جیہڑے 19 افسران نیں، اوہناں نوں 8000، جدکہ جیہڑے گریڈ 20 دے شاہی افسران نیں، اوہناں نوں سالانہ 10,000 بجلی دے یونٹ بالکل مفت، مفت، مفت۔ ریوڑیاں، ایہہ لو توں وی لے لا، توں وی کھا لا، توں وی لے لا۔ غریب نھیرے دے وچ مری جا رہیا اے اور اشرافیہ مفت جیہڑی بجلی اے نا، اوہدے اتے آرام سکون نال اے سی چلا کے سوندا پیا۔ تے غریب پسینہ پونجھ پونجھ کے وچارا اپنی نیند پوری کردا پیا۔ نیند کتھوں آندی بندے نوں فیر؟ ہن ملک دے وچ ایل پی جی دا اک نواں بحران، اوہ وی سر چکدا پیا اے، اوہ وی سپ کھڑا ہو گیا ڈسن واسطے۔ جیہنے غریب دا جیہڑا چولہا اے نا، اوہ ہمیشہ واسطے ای بند ہون دا سمجھ لو کہ اوہ خطرہ پیدا کر دتا اے۔ عوام دی صحت اور تعلیم دا حال دیکھنا اے تاں حکومت دے فکس اخراجات the record ویکھ لو۔ ایہہ بے حس حکومت جیہڑی نا آپدی عوام دی صحت دے اتے سالانہ صرف 31 ڈالر اور تعلیم دے اتے محض 11 ڈالر خرچ کردی اے۔ ہن تماشا دیکھو کہ وزیر اعلیٰ پنجاب نے وزیر تعلیم رانا سکندر نوں ہدایت جاری کیتی اے کہ اوہ ہر ہفتے خود اک سکول دے وچ جا کے تے کلاس لین گے۔ ایہہ اوہی ارسطو وزیر تعلیم نیں جنہاں نے چند دن پہلے آپدے ہی سکولاں دے غریب اساتذہ دے اتے سکول دے پکھے چوری کرن دا اک مضحکہ خیز الزام لا دتا سی۔ جنہاں دے آپدے دل وچ چور ہون، اوہناں نوں تاں ہر بندہ ہی چور نظر آندا اے۔ ٹھیک اے نا؟ ہو سکدا اے، مگر دیکھو، اگر میرے دل چ چور اے تاں میرا کیمرہ مین وی چور اے، مینوں تاں اوہی دسنا اے نا فیر۔ یعنی ایتھے عوام بھکھ دے نال تڑپ تڑپ کے مردی پئی اے، لیکن ساڈے ایہناں حکمراناں اور اشرافیہ دا جیہڑا ڈھڈ اے، پتہ نئیں ایہہ ڈھڈ اے کہ کھوہ اے جیہڑا بھرن دا ناں ہی نئیں لیندا پیا۔ اج کل اقتدار دے ایواناں دے وچ لٹ مار، لٹ مار، شاہانہ مراعات اور ایہہ جیہڑے ہیش ٹیگ بلو پاسپورٹ، نیلا، پیلا، ہرا، گلابی، ایہہ پاسپورٹ شروع ہو گئے آ۔ ٹھیک اے، ایہہ اک نواں تے گھنونا ٹرینڈ ہی شروع ہو گیا اے۔ آکھے جی بلو پاسپورٹ۔ اب پہلے ویسے ملک دے پرابلم سالو کر لو، پہلے ایہناں دے مسائل سالو کر لو، فیر آہ نیلے، پیلے، ہرے، گلابی پاسپورٹ جیباں چ لے کے تے لڈیاں پاندے رہیو۔ پہلے پنجاب اسمبلی دے اراکین، ایہناں دے خانداناں نوں بے تحاشا مراعات، مفت بلو پاسپورٹ دے تحفے دتے گئے۔ جدوں پنجاب دے وچ ایہہ مال مفت لٹ چکیا، تاں خیبر پختونخوا اسمبلی جیہڑی اے نا، اوہ اس توں وی دو، تن، چار نئیں، 10 قدم اگے نکل گئی اے۔ اوہناں نے آپدے اراکین اسمبلی اور اوہناں دے اہل خانہ نوں کوئی 10 سال، کوئی 15، 20 سال، ہاں نئیں، تاحیات بلو پاسپورٹ دین دی باقاعدہ قانون سازی کر دتی اے۔ ہن ایہہ جیہڑی بہندی ہوئی گنگا ہے نا، ایہہ سینیٹ تک وی پہنچ گئی ہے۔ سینیٹ دی قائمہ کمیٹی برائے داخلہ نے سابق اراکین اسمبلی نوں بلو پاسپورٹ دین دا بل منظور کر لیا۔ اس نویں قانون دے مطابق موجودہ اراکین دے نال نال سابق اراکین پارلیمنٹ نوں مفت آفیشل بلو پاسپورٹ دا حقدار بنایا جائے گا۔ گل ایتھے نہیں مکدی، اگے ہور وی ہیگی ہے۔ ایہناں سابق جیہڑے اراکین نیں، اوہناں دیاں جیہڑیاں بیگمات نیں اور 28 سال توں اوہناں دے جیہڑے کم عمر بچے نیں، اوہناں نوں وی بلو پاسپورٹ، عیش کرن واسطے کہ یہ لے بیٹا، بلو پاسپورٹ لیں اور فکر نہ فاقہ، عیش کر کاکا۔ ریٹائرڈ بیوروکریسی اور افسر شاہی پہلے ہی مزے لیندی پئی ہے، جھولے لیندی پئی ہے، تاں ایہہ سیاستدان کیوں پچھے رہن، دسو، ہیں؟ یعنی ملک دا خزانہ نہ ہو گیا، ابا جی کا مال ہو گیا کہ کھائی جاؤ، کھائی جاؤ، جنا چاہو لٹی جاؤ، عیاشی کیتی جاؤ۔ سوال نہیں کرنا۔ عوام واسطے کھان نوں دو وقت دی روٹی نہیں ہیگی اور اشرافیہ واسطے نیلے، پیلے، ہرے، گلابی پاسپورٹ، ایہہ ضروری نیں۔ ایہہ بلو پاسپورٹ دا ودھدا ہویا رجحان ایہہ ظاہر کردا ہے کہ مطلب سمجھ لو کہ جیہڑے اشرافیہ نیں، ایہناں نوں ملک چھڈن دی قسم دی تیاری سمجھ لو دے دتی ہے کہ اگر کوئی وی حالات خراب ہوندے آ تاں بلو پاسپورٹ ہیگا تے دستی غائب، چھو منتر۔ بدامنی اور بدترین معاشی بحران توں عوام دی زندگی عذاب بن چکی ہے۔ ملک دے وچ سیاسی اور معاشی طور دے اتے مکمل طور دے اتے نھیرا چھایا پیا ہے۔ نھیرا نہیں بلکہ ایہنوں نھیرا گھپ کر لو۔ نھیرا گھپ دا مطلب ہوندا ہے بالکل ہی اندھیرا، نظر ہی کوئی چیز نہیں آندی۔ معیشت آخری ساہواں دے اتے ہے، کسے ٹائم we کہہ سکدے ہاں کہ I am sorry, اب معیشت ہمارے بیچ میں نہیں رہی۔ بجلی، پیٹرول اور دیگر ضروری چیزاں دیاں قیمتاں مسلسل اوہناں دے وچ اضافہ ہوندا پیا اور ایہہ جیہڑی عوام ہے، اوہناں نوں دھک دھک کے، دھک دھک کے دیوار نال لائی جاندے آ۔ عوام دے اتے ٹیکساں دی بھرمار ہے۔ حکمران اور اشرافیہ جیہڑے ہیگے نیں، اوہ اوہناں دیاں فیملیاں سمیت ایہہ جیہڑا ایہہ ونڈدے پھردے آ نا پاسپورٹ نیلے، پیلے، ہرے، گلابی، اوہناں دی بھرمار چلدی پئی ہے، لیکن اصل مدے دے اتے، اصل چیز دے اتے کوئی وی گل بات کرن نوں تیار نہیں ہیگا۔ اچھا، ایہہ چاہندے نیں کہ ساڈا کیہڑی جگہ تے مسئلہ آ رہیا، اسی پہلے اوہ مسئلہ سالو کریے، ہمیں فلاں جگہ پر نا یہ ہو جائے تو زیادہ بہتر ہوگا۔ ایہہ اپنا اوہ معاملہ کلک کر لیندے آ۔ بھئی ایہناں نوں عوام نے بٹھایا کاہدے واسطے ہے؟ چاہے اوہ پنجاب دی حکومت ہووے، چاہے اوہ سندھ دی حکومت ہووے، چاہے اوہ بلوچستان دی حکومت ہووے، چاہے اوہ KPK دی ہووے، ایہناں ساریاں نوں لایا کاہدے واسطے ہے؟ ایہہ مراداں لان واسطے لایا ہویا ایہناں نوں یا عوام دے پرابلم سالو کرن واسطے لایا ہویا ہے؟ جس وی صوبے دے وچ، اس صوبے دے جس وی حلقے دے وچ جا کے دیکھ لو اور اس حلقے دے کسے بندے کولوں گل بات کر کے دیکھ لو تاں اوہ تہانوں جیہڑا نا اوہ برسدے ہوئے آنسوآں دے نال ہی ملے گا۔ اوہ تاں نہیں آکھے گا کہ بھئی جی میں بڑا خوش باش ہیگا۔ آ پنجاب والے جیہڑے نیں، پنجاب دے وچ نکل کے دیکھ لو، پنجاب والے 100 گلاں کر دین گے، لیکن بہرحال اوہ کیمرے دے اگے آ کے نہیں کردے، ڈردے آ وچارے، کیمرے دے اگے آ کے گل نہیں کردے۔